هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جڑا حق نہیں مندا ہے درنو او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہیں او شخص دین تے نہیں آیا جے صدیق دا سچ مشکوک ہے تاں ول سچ بھی زمین تے نہیں آیا تے نایاب اساسے تے پہرا دیندے ترکڑے پہرا دارے جڑے چور لٹیرے ڈاکواں کو کر دیندے ہیں لاچارے تلے ہاتھ مدنی دا اتے ہاتھ خالق دا اصحاب نادھ وچکارے بھنگی دوروں بھونگ کے ہٹ ویندن محفوظن یار دیارے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں بھائیوں آج دے اس خطبہ جمعۃ المبارک دا آغاز میں دو چار دعاواں تو کرنا چاہنا قبولیت دا وقت ہے قبولیت دی گھڑی ہے تساں سب احباب نے آمین اپنے رب تو اس طرح اپنے اللہ کولوں منگن دے طریقے نال اپنے رب دے کولوں لین دے طریقے دے نال گج وج کے کہنا ہے کہ جنیاں سانو مجبوریاں نے تنگ کیتا ہوئے اللہ پاک انہاں جلدی انہاں ساریاں پریشانیاں تو نجات عطا فرمائے اور خصوصاً میں دعا کرنا اس مرکز دے روح رواں اس مرکز دی جند جان فضیلت الشیخ قاری عبداللہ حسین صاحب حافظہ اللہ تعالی واسطے اے اللہ اے مالک و پروردگار تیرے خزانے اندر کسی قسم دی کوئی کمی نہیں میرے مالک و پروردگار تو اپنی رحمت دے نال شفاواں عطا فرمان تے آویں تے بڑے بیمار جنہاں نوں ہر ہسپتال وچوں جواب ہو جائے ہر ڈاکٹر تو جواب ہو جائے اللہ تو شفاواں دے دینا اے میرے مالک و پروردگار اس مرکز دی جان اس مرکز دے روح رواں فضیلت الشیخ قاری عبداللہ حسین صاحب حافظہ اللہ تعالی اے اللہ انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما اے میرے مالک و پروردگار اس مجمع دے اندر جتنے بھی احباب بیمار نے پریشانیاں اندر نے دکھ اندر مبتلا نے اے اللہ سب دے دکھ درد پریشانیاں تکلیفاں مصیبتاں دور فرما کے اپنی رحمتاں دے خزانے عطا فرما محترم سامعین کرام آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انتظامیہ دی طرفوں جو میں ناچیز طالب علم دے ذمہ موضوع لگایا گیا ہے
وہ موضوع سیرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال ہے دعا ہے اللہ رب العالمین اس مرکز نو تا قیامت سلامت آباد اور شاد باد رکھے محترم سامعین کرام داماد علی سسر نبی مراد نبی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ عام الفیل تو 13 سال بعد پیدا ہوئے والدین نے نام عمر رکھیا کنیت ابو العاص اور لقب فاروق ملیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سسر نے اور پہلے امیر المومنین دیا لقب ملیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت تو بعد انہاں دی وفات پاک تو بعد حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مسلمانوں دے بالاتفاق دوسرے خلیفہ مقرر ہوئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے والد دا نام خطاب اور ماں جی دا نام حنتمہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ ابتدان تعلیم حاصل کی تھی مکے دے اندر ایسے چند لوگ جڑے پڑھے لکھے سمجھدار ذہین و فتین لوگ سن انہاں دے اندر سیدنا عمر رضی اللہ تعالی عنہ انہاں جواناں دے اندر شمار سی حضرت عمر رضی اللہ تعالی عنہ 26 یا 27 سال دی عمر دے اندر 42 یا 41 مسلمان ہوئے 26 یا 27 سال دی عمر دے اندر اس وقت 42 ٹوٹل مسلمان سن یا 41 ٹوٹل مسلمان سن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جس وقت اسلام قبول کیتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے قبول اسلام دا واقعہ خود بیان کردے نے جو کہ دو صحیح روایات دی روشنی دے اندر میں تساں آباد دے سامنے پیش کران گے سب تو پہلی روایت بخاری شریف دی ہے اور دوسری روایت طبرانی شریف دی ہے اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کڈا سونا نام محمد دا وہ اس نام دیاں ریساں کون کرے کڈا پیارا نام محمد دا کڈا مٹھا نام محمد دا وہ اس نام دیاں ریساں کون کرے اعزاز حلیمہ مائی دا اعزاز حلیمہ مائی دا جنوں ملیا محبوب خدائی دا اعزاز حلیمہ مائی دا جنوں ملیا محبوب خدائی دا اوے جدی گودی چوالی کوثر دا عثمان دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا کڈا پیارا نام محمد دا وہ اس نام دیاں ریساں کون کرے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک بخاری شریف کے اندر موجود ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دے اعلان نبوت تو پہلے مکے والیاں نے مکے تو باہر ایک اپنا گردوارہ
بنایا ہویا سی معبد خانہ عبادت خانہ بنایا ہویا سی ایک دربار تے مزار بنایا ہویا سی مکے والے اپنیاں حاجات پوریاں کران واسطے اپنیاں ضروریات پوریاں کروان واسطے اس مزار تے اس دربار تے چلے جاندے سن جنہیں علیحدہ علیحدہ قسم دیاں حاجتاں پوریاں کرن والے بت رکھے ہوئے سن اے بارشاں دین والا بت اے اولاداں دین والا بت اے جڑا اے دکھ ڈالن والا بت اے شفاواں دین والا بت علیحدہ علیحدہ قسم دے بت رکھے ہوئے سن حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے اے مکے والے لوگ جدوں ہی ضرورت پیش ہوندی کوئی چیز چڑھاوے دی لے کے جاندے اوتھے جا کے چڑھاوے بھی چڑھاندے تے نال اعتکاف کر دے اس جگہ دے اوتے بیٹھ دے تے انہاں بتاں کولوں اپنیاں مراداں پوریاں کرن دیاں دعاواں کر دے کسے کولوں مشکل کشائی دیاں دعاواں کر دے کہ میری مشکل حل کر دے کسے بت دے کولوں اولاداں منگ دے حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے میں بھی ایک دن گیا ہاں کچھ لوگ اوتھے گئے ہوئے نے تے میں اس دربار دے اندر ستا ہویا ہاں اس معبد خانے دے اندر ستا ہویا ہاں ایک بندہ نظرانہ تے چڑھاوا لے کے آیا ہے بچڑا لے کے آیا ہے بیل لے کے آیا ہے بچہ لے کے آیا ہے بخاری شریف دی حدیث پاک پڑھ رہا ہوں حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے او بیل نو ذبح کرن والا بندہ او بیل نو ذبح کرن لگا بندہ جڑے ویلے او بندہ بیل نو ذبح کر رہا سی حضرت عمر فرماندے نے او بیل دے خون دے وچوں آوازاں آن لگ پیاں نے یا جلی ہو امر نجی رجل فصیح یقول لا الہ الا اللہ او بیل بولن لگ پیا اس بیل ذبح ہون لگیاں بیل دے وچوں آوازاں ہون لگ پیاں اس بچے تے بچڑے دے وچوں آوازاں ہون لگ پیاں حضرت عمر فرماندے نے لوگ آواز سن کے دس گئے بھج گئے پتہ نہیں کوئی جن تے بھوت ہے جڑا ذبح ہون لگیاں بول رہا ہے حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے میں اس جگہ تے لیٹیا رہا ہاں دوبارہ اے بچڑا کہن لگا یا جلی ہو امر نجی رجل فصیح یقول لا الہ الا اللہ جدا پنجابی اندر ترجمائے ہے او اپنی جان دیا دشمنا او اپنی جان دیا دشمنا انہاں پتاں کولوں مراداں پوریاں کروان واسطے آ گئے جڑے سندے بھی نہیں نے جڑے جواب بھی نہیں دے دے جڑی اپنی حاجت پوری نہیں کر سکتے تیری حاجت کی پوری کرن گے امر نجی اگر تو چاہنا ہے تیرے معاملات حل ہو جان امر نجی اگر تو چاہنا ہے دکھاں تو نجات مل جائے امر نجی اگر تو چاہنا ہے بیماریاں تو شفا مل جائے امر نجی اگر تو چاہنا ہے پریشانیاں دور ہو جان پھر انج کر رجل فصیح ایک ایسے بندے نو تلاش کر جڑا بڑی خوبصورت گفتگو کر دے ایک ایسے بندے نو تلاش کر جڑا بڑی فصاحت اور بلاغت والی گفتگو کر دے تے کیڑی گفتگو کر دے یقول لا الہ الا اللہ اس بندے نو جا کے تلاش کر انہاں بتاں تو مراداں پوریاں کران والے آ انہاں بتاں دے اگے سر جھکان والے آ اس بندے نو جا کے تلاش کر جڑا اے اعلان کر رہے ہے کہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جڑا اے اعلان کر رہے ہے کہ اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں جڑا اے اعلان کر رہے ہے اللہ تو علاوہ معبود برحق کوئی نہیں لہذا اس بندے نو تلاش کر حضرت عمر فرماندے نے میرے دل دے اندر سوچ پیدا ہو گئی ایک کوئی نہ کوئی بندہ لا الہ الا اللہ دی بولی نو بلند کرے گا کوئی نہ کوئی بندہ لا الہ الا اللہ دی آواز نو بلند کرے گا کوئی نہ کوئی بندہ لا الہ الا اللہ دے علم نو بلند کرے گا کوئی نہ کوئی بندہ لا الہ الا اللہ دے جھنڈے نو بلند کرے گا حضرت عمر فرماندے نے اے سوچ میرے دل
دے اندر پیدا ہو گئی ہے ہن مکے دے اندر آ گیا ہاں تے مکے دے اندر اعلان سن رہا ہاں نبی پاک فرما رہے نے قولوا لا الہ الا اللہ تفلحو اے لوگو لا الہ الا اللہ کہہ لو ایکو اللہ نو مشکل کشا من لو ایکو ہی اللہ نو حاجت روا من لو انہاں بتاں دے اگے در در دیاں ٹھوکراں نہیں کھانیاں حضرت عمر فرماندے نے جدوں میں اے بات سنی نبی پاک دے کولوں پھر مینوں او معبد خانے تے بت خانے والا واقعہ یاد آ گیا میں اسلام دے واسطے کوشش کرن لگ پیا تحقیق اندر شروع ہو گیا ادھر مسلماناں تے ظلم و ستم شروع ہو گئے نے نبی پاک دے یار سیدنا خباب بن عرط رضی اللہ عنہ لوہار صحابی اللہ دے پیغمبر دا ایک دن نبی پاک دے کول آیا اللہ دے پاک پیغمبر کدوں اللہ دی مدد آئے گی کدوں اللہ دی نصرت آئے گی ویکھو تے صحیح ظالماں نے جڑیاں داتریاں میں اپنی دکان وچ بناوندا رہیا ہاں جڑے لوہے دا کم میں اپنی دکان وچ کردا رہیا ہاں لا الہ الا اللہ دی وجہ تو انہاں ظالماں نے میری کنڈ تے کمر دا جسم تو خون نوچ لیا ہے جسم تو گوشت نوچ لیا ہے اللہ دے پاک پیغمبر خالی ہڈیاں بچ گئیاں نے پھر کدوں اسلام پھیلے گا کدوں اللہ دی مدد آئے گی اللہ دے پاک پیغمبر نے صحابہ تے ہون والے ظلم ستم دیکھ کے نبی پاک نے بیت اللہ جا کے ہاتھ اٹھا لے نے اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب او بی عمر بن ہشام اللہ دے پیغمبر دعا کر رہے نے اللہ دو جواناں دے وچوں جڑا جوان تینوں پسند ہے اسلام نو اس جوان دے نال عزت عطا فرما دے ایک اور روایت سلسلہ احادیث صحیحہ تے مستدرک حاکم دی پڑھنا چاہنا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر آئے نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کر رہے نے کیڑی دعا کی دی نبی پاک نے اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب خاصتاً اے اللہ عمر بن خطاب جنال اسلام نو عزت عطا فرما منو عمر خطاب دا بیٹا عمر بہت زیادہ پسند ہے ادھر اللہ دے پیغمبر دعاوں کر رہے نے اللہ ہون میرے صحابہ تے جنہیں ظلم و ستم ہو رہے نے ہون برداشت نہیں ہوں دے میرے عمال کا اگر چاہنا اسلام نو قوت دے طاقت مل جائے پھر عمر خطاب دے بیٹے عمر نو اسلام دی دولت عطا فرما ہن ٹگرانی شریف دی حدیث پاک سنان لگا بات ساری سمجھ آ جائے گی نبی پاک دے یار سیدنا عمر فرماندے نے ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول کسے کم دی غرض دے نال گیا ہاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میرے سینے تے ہاتھ ماریا تے سینے تے ہاتھ مار کے نبی پاک دعا کرن لگے اللہم خرج ما فی صدر عمر من غلن اللہ سنیا عمر دے دل وچوں کفر کٹ دے اللہ سنیا عمر دے دل وچوں شرک نو کٹ دے وبدا لہو ایمانا اللہ سنیا عمر نو ایمان دی دولت عطا فرما حضرت عمر فرماندے نے جدوں نبی پاک نے اے دعا کیتی ہے اس دعا دی برکت دے نال نبی پاک نے میرے سینے تے ہاتھ رکھن دی برکت دے نال انج لگدا سی جویں میرے تن 14 طبق روشن ہو گئے نے انج لگدا سی جویں میرے سینے دے اندر اللہ دی رحمت تے برکت دے نزول ہو گئے نے نبی پاک دعا کر رہے نے تے اللہ دے پیغمبر دی دعا مکی ہے میں نبی پاک والا ہاتھ کیتا اللہ دے پیغمبر بیعت کرن واسطے تیار ہوں اللہ دے پیغمبر کلمہ پڑھاؤ تے اپنا غلام بنا لو حضرت عمر فرمانے نے میں کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ
یہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان لیان دا واقعہ صحیح روایات تو جو ملتا ہے میں کسی بھی صحیح روایت دے اندر یہ نہیں پڑھیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام لیان تو پہلے کسی بھی موڑ تے اسلام دی ڈٹ کے مخالفت کی تھی میں کسی بھی صحیح روایت دے اندر یہ نہیں پڑھیا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام لیان تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قتل کرن دے نعوذ باللہ ارادے کیتے ہوں 100 اونٹ دے لالچ چاہ کے میں کسی صحیح روایت نہیں پڑھیا جو صحیح روایات جو ملدا سی وہ اے وے کہ حضرت عمر رضی اللہ عنہ بت خانے چ منظر دیکھ چکے سن ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تے ہون والے ظلم و ستم تو بعد دعا کر چکے سن حضرت عمر رضی اللہ عنہ نبی پاک دے کول کسے کام دی غرض دے نال آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سینے تے ہاتھ رکھیا آپ صلی اللہ علیہ وسلم نے دعا دیتی حضرت عمر رضی اللہ عنہ اس دعا اور دعوت دی برکت دے نال کلمہ پڑھ کے مسلمان اے ہے اسلام لیان دا واقعہ ہن اگلی بات شان کیا ملیا ہے مقام کیا ملیا ہے اسلام لیان تو بعد عزت کی ملی ہے سب تو پہلے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا شان اور تذکرہ اللہ دے قرآن وچ اور دوسرے نمبر تے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی شان اور عظمت دا تذکرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان وچ اور تیسرے نمبر تے آخری جو بات میں تساں حباب دے سامنے دو پیغام سیرت عمر رضی اللہ عنہ دے حوالے نال پیش کرانگا ایک ریاست مدینہ دی مثالاں دین والے حکمراناں واسطے اور ایک تساں احباب واسطے تاکہ کوئی نہ کوئی اس مرکز وچ آن دا مقصد جو ہے کہ اصلاحی بیان نال کچھ نہ کچھ فائدہ تے حاصل ہوے نا ایتھے بیٹھن دا ساڈا وقت ضائع نہ ہوے کچھ نہ کچھ فائدہ حاصل ہوے پہلی بات حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا شان اللہ تعالی دے قرآن وچوں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم میں کتے سبحان اللہ اچھی گوڑی اکواندہ درود پاک لازمی پڑھنا ہے درود پاک تے فرض ہے نا ضروری ہے یہ لازمی پڑھنا ہے دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھتے درود آقا تے سونے اپنے سینے لا لینا اوے سونے اپنے سینے لا لینا جدوں کل نبیاں اتھے نہ کرنی ساڑھے پیر نے ادوں ہاں کرنی جدوں کل نبیاں اتھے نہ کرنی ساڑھے پیر نے ادوں ہاں کرنی سب نبیاں نبی ساڑھے نو سب نبیاں نبی ساڑھے نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا سرکار نے رب نو منا لینا سرکار نے رب نو منا لینا اے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج سی اے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج ہونا کدوں جدوں ساڈے پیر نے جنت وچ اوے جدوں مدنی کریم نے جنت وچ سنے امتیاں ڈیرا لا لینا سنے امتیاں ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھدے درود آقا تے سونے اپنے سینے لا لینا ذرا پڑھو درود پاک میرے اور تاڑے پیرو مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہویا حضرت عمر رضی اللہ عنہ جو مشورہ دیندے گئے اللہ دی زمین تے کھڑے ہو کے اللہ پاک
پاک نے عمر دے مشوریاں نو عرشاں تو قرآن بنا کے نازل فرما دیتا لمبی تفصیل نہیں سنانا چاہتا صرف اشارہ تنبات دسنا چاہتا ہوں شان اور مقام اور عزت اور عظمت دسنا چاہتا ہوں کیونکہ سیرت ادو کسی دی بندہ اپنا دے جدوں او دے شان دا پتہ ہوئے جدوں او دی عزت دا پتہ ہوئے جدوں او دے مقام دا پتہ ہوئے سب تو پہلے مقام اور عزت اور عظمت سن لو اس تو بعد سیرت دے چند پہلو سنانا چاہاں کیا شان ہے حضرت عمر دا حضرت عمر زمین تے کھڑے ہو کے اللہ نو کہہ رہے ہیں اللہ سونے منو شراب پسند نہیں ہے مسلمان شراب پین میں عمر دی غیرت گوارا نہیں کر دی اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا اے میرے نبی اج تو بعد مسلمانہ تے نشہ حرام ہو گیا ہے اج تو بعد مسلمان شراب نہ پین نشہ نہ کرن حضرت بھی وقار عمر دا مشورہ تے رب دا قرآن دوسرا مقام ہے حضرت عمر رضی اللہ عنہ نبی پاک دے کول آئے ہوئے اللہ دے محبوب پیغمبر مسلمانوں دیاں عورتاں نو پردے دا حکم دے دیو جدوں بھی مسلمانوں دیاں عورتاں اپنے گھروں باہر جان تے پردہ کر کے جان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر میں اللہ دی مرضی تو علاوہ کے میں حکم دے دیوں آسمان تو اللہ دا قرآن نازل ہویا اے میرا نبی عمر دی غیرت میں اللہ میں اتنی پسند آئی ہے کہ امت تک واسطے جتنیاں بھی مومنہ دی عورتاں ہون گیاں انہاں ساریاں نو حکم دے دیو انہاں عورتاں تے پردہ فرض ہو گیا ہے پردہ لازم ہو گیا ہے تیسرا مقام اللہ دے قرآن دا تے سونے عمر دا شان ہے حضرت عمر نبی پاک دے نال بیت اللہ دا طواف کر رہے ہیں حضرت عمر کہنے لگے یا رسول اللہ اللہ دے پاک نبی سیدنا ابراہیم نے اللہ دا گھر بیت اللہ بنایا اتنی محنت دے نال بیت اللہ بنایا اللہ دے پاک نبی ابراہیم علیہ السلام نے اللہ دے پاک پیغمبر اس جگہ سے میرا دل کر دے میں نماز نفل ادا کراں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر میں اللہ دی مرضی تو علاوہ نہیں بول سکتا میں عمر میں اللہ دی مرضی تو علاوہ اس طرح کے میں کر سکتا آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے میرے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عمر جڑا مشورہ دنیا تے کھلو کے دے رہے ہیں میں اللہ عمر دے مشورے نو قرآن بنا کے نازل کر رہا ہوں آج تو بعد مومنہ نو حکم دے دیو جڑا بندہ بھی بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے آوے او بندہ مقام ابراہیم تے 2 رکعت نماز ضرور ادا کرے محترم سامعین کرام حضرت عمر دا شان اللہ دے قرآن وچوں ہن حضرت عمر دا شان سونے نبی پاک دے فرمان وچوں کیا شان ہے کیا مقام ہے کتاب اور رویا ہے بخاری شریف دی حدیث پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر آئے نے آپ نے فرمایا میرے صحابہ صبح دا وقت دے آپ نے فرمایا میرے صحابہ کسی بندے نے کوئی خواب ویکھی ہوئے جی اللہ دے پیغمبر رات خواب فلاں بندے نے ویکھی ہے خواب بیان ہویا نبی پاک نے تعبیر بیان فرمائی ہے آپ نے فرمایا میرے صحابہ رات ایک خواب میں بھی ویکھی ہے جی اللہ دے پیغمبر کیڑی خواب ویکھی ہے آپ نے فرمایا رات میں نو خواب دے اندر چند لوگاں دی ملاقات کروائی گئی ہے میرے نال کچھ لوگ آئے نے جنہاں قمیض پہنے ہوئے سن اپنے پیٹ تک کچھ لوگ آئے نے جنہاں قمیض پائے ہوئے سن اپنے گوڑیاں تک کچھ لوگ آئے نے جنہاں اتنے لمبے قمیض پہنے ہوئے سن کہ گوڑیاں تو نیچے تک قمیض سن لیکن میرا یار عمر جڑے ویلے میرے نال ملاقات کرنا واسطے آیا ہے میرے یار عمر نے اتنا لمبا قمیض پہنے ہویا سی او قمیض زمین تے لٹک رہا سی اللہ دے پاک پیغمبر خواب تے سن لے لیکن یہ تعبیر کیا ہے اس قمیض تو مراد کیا ہے نبی پاک نے فرمایا میرے صحابہ اس قمیض تو مراد اسلام ہے اس قمیض تو مراد ایمان ہے میرا عمر سر تو لے کے پیراں تک سارے دا سارا اسلام ہے میرا عمر سر تو لے کے پیراں تک سارے دا سارا ایمان ہے اس دی تائید دے اندر
میں ترمذی شریف دی حسن درجے دی ایک روایت سنانا چاہتا ہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ تعالی جعل الحق علی لسان عمر و قلبہ ان اللہ تعالی بے شک اللہ تعالی نے جعل الحق حق نو جاری کر دیتا ہے علی لسان عمر عمر جدوں بھی بول گئے حق بول گئے علی لسان عمر عمر دی زبان جدوں بھی بول دیئے حق تے سچ بول دیئے وقلب ہی اور عمر جدوں بھی دل دے اندر سوچ دے اسلام واسطے سوچ دے ایمان واسطے سوچ دے حق واسطے سوچ دے سچ واسطے سوچ دے اے شان حضرت عمر دا تیسری حدیث پاک حضرت عمر دے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبیاں لکان عمر اگر میرے بعد کوئی نبی آنا ہوگا لکان عمر اللہ پاک عمر دے سر دے اتے نبوت دا تاج پوا دیں دو میرے عمر دے اندر صفات موجود نے وقت اجازت نہیں دے رہا کئی حدیث میرے ذہن دے اندر نے لیکن آخری وید سیرت عمر رضی اللہ عنہ شان اور عظمت دے حوالے دے نال حدیث پاک بھی جو جڑی سنانا چاہتا اس تو بعد سیرت دا تذکرہ کرانگا حدیث پاک ذرا سنے آجے اے حدیث پاک بخاری شریف دی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر جدوں میں معراج تے گیا ہوں رات دے وقت میں جنت دے اندر داخل ہویا ہوں جنت دے اندر ایک خوبصورت حور وضو فرما رہی ہے جنت دے اندر بڑا خوبصورت محل ہے میں پوچھیا جبریل امین کو لو اے جبریل ایڈا پیارا تے خوبصورت تے سونا محل تے کوٹھی تے بنگلہ کے دائے جبریل امین نے جواب دیتا اللہ دے پاک پیغمبر اے جڑا جنت دے محل تسی نظارہ فرما رہے ہو اے جڑا خوبصورت تے پیارا گھر دیکھ رہے ہو اے عمر بن خطاب دا گھر ہے اے عمر بن خطاب دا محل ہے اے عمر بن خطاب دا مکان ہے نبی پاک نے فرمایا میں جدوں دے اندر داخل ہون لگا عمر سامنے حور بیٹھی ہوئی سی مینوں عمر دی غیرت یاد آ گئی ہے میں واپس موڑ آیا ہوں نبی پاک دے یار عمر کہن لگے اللہ دے پیغمبر بھلا میں تواڈے تو بھی غیرت کھانی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے حدیث بیان کیتی ہے حدیث پاک بخاری شریف دے اندر موجود ہے لوگو آج دا کوئی بھنگی تے زنگی اٹھ کے کہے عمر انج دا سی عمر انج دا سی عمر انج دا سی میرا عقیدہ سنا لوگو ہر مسلمان دے دل دی آواز سنا لوگو ہر مسلمان دے ایمان دی پکار سنا لوگو کیا ایمان دی آواز ہے کیا دل دی آواز ہے کیا ساڈا عقیدہ ہے اوے زمین و آسمان الٹ پلٹ ہو سکدے زمین و آسمان دے اندر قیامت آ سکدی ہے ساری کائنات جھوٹ بول سکدی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان پاک تے اللہ دے پاک پیغمبر دی بات پاک تے نبی پاک دی حدیث پاک تے کدی شک بھی نہیں ہو سکتا کیونکہ وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی اللہ دے پیغمبر تے اللہ دی وحی تو بغیر بول دے نہیں نبی پاک نے فرمایا عمر میں تیرا محل جنت وچ خود ویکھ کے آیا ہوں جتنا مرضی بھی کوئی عمر دی تنقید کرن دی کوشش کرے سانو نبی پاک دی حدیث پاک تے ایمان ہے عمر اج بھی جنت وچ ستا ہے کل قیامت والے دن بھی اللہ دی جنت دا وارث ہویا اللہ دی جنت دا وارث ہے عمر نبی پاک خود محل ویکھ کے آئے نبی پاک نے ہی تے فرمایا من کنت مولا فہذا علی مولا جس دا میں مولا اس دا علی مولا جس دا میں محبوب اس دا علی محبوب انہاں نبی پاک نے فرمایا لو کانا بعدی نبی لکانا عمر اسے نبی نے ہی فرمایا کہ میں عمر اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا عمر ہوندا اسے نبی نے ہی فرمایا کہ میں عمر دا محل جنت خود دیکھ کے آیا
آج کوئی اپنی جتنی مرضی زبان کھولے جتنا مرضی میں انہوں دا تذکرہ نہیں کرنا چاہتا میں الفاظ بولنا نہیں چاہتا میرے کل وقت ہی نہیں کہ میں انہوں دیا باتاں کروں لیکن ساڑھا عقیدہ اور ساڑھا ایمان ہے نبی پاک دا ہر صحابی ابو بکر دی علی تو لے کے علی دی یاد تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی اللہ دی جنت دا وارث ہے یہی عقیدہ نا سارے دا یہ ہوئی عقیدہ ہونا چاہیے ہون میں ایک بخاری شریف دی ایک حدیث حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو سوال کیتا گیا اے پیارے علی ایو الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے پیارے علی حضرت عمر دا شان ابو بکر دا شان علی کی زبان سے اے پیارے علی تواڈے نزدیک اس دھرتی دے اوتے اللہ دی زمین دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد بہترین انسان کون ہے پیارے علی کہنے لگے ابو بکر اللہ دی دھرتی دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد بہترین انسان ہے اونچی ہستی ہے عظمت والی ہستی ہے علی کو سوال کیتا گیا ثم بعد علی پھر اس تو بعد کون ہے ایو خیرن کون ہے سب تو بہتر سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اگر سوال کرنا چاہتے ہو اللہ دی زمین تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اور حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ تو بعد اس دھرتی دے اوتے اس زمین دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور حضرت ابو بکر تو بعد سب تو بہترین انسان کون ہے اونچی عظمت والا کون ہے اونچی شان والا کون ہے میں علی دا ایمان ہے وہ دا نام عمر بن خطاب ہے یہ علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر رہے ہیں یہ حضرت علی رضی اللہ عنہ شان دس رہے ہیں حضرت علی رضی اللہ عنہ کہندے ہوندے سن عمر مینوں تیری وہ گل ہی نہیں بھلدی بڑے بڑے لوگاں نے بڑے بڑے صحابہ نے چھپ چھپ کے ہجرت کی تھی لیکن جدوں عمر دی ہجرت دی واری آئی عمر تلوار لے کے بیت اللہ اندر آ گئے کہنے لگے او مکے دے مشرکو دل کدی بھی نہیں سی کردا بیت اللہ نوں چھوڑ کے جاواں میرا دل کردا سی آخری دم تک تواڈے نال لڑائی کردا رہواں لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم ارشاد فرما دیتا ہے اللہ دے پیغمبر ہجرت کر کے چلے گئے نے اس وجہ تو بیت اللہ مکے دے اندر رہ نہیں سکدا لہذا چھپ کے بھی نہیں جانا چاہتا اللہ لیلان 30 بندے لے کے جا رہے ہیں ہجرت واسطے اگر کسی نے اپنی بیوی بیوہ کروانی ہے عمر دے سامنے آ جائے اگر کسی نے اپنے بچے یتیم کرانے نے عمر دے سامنے آ جائے پھر مشرکاں نوں تکلیف تے ہونی ہے نا عمر کول پھر مشرکاں نوں ٹینشن تے ہونی ہے نا عمر کو کیونکہ شیطان نسدا ہے عمر تو شیطان ڈردا ہے عمر تو شیطان بھجدا ہے عمر تو نبی پاک نے ہی تے فرمایا ہے ترمذی شریف دی حسن درجے دی روایت ہے آپ نے فرمایا عمر اس دھرتی دے اوتے جتنے بھی شیطان نے بھاویں انساناں وچوں نے بھاویں جناں وچوں نے عمر جس جگہ تو گزر رہے ہوویں وہ شیطان انساناں وچوں ہون وہ شیطان جناں وچوں ہون وہ اپنا راستہ تبدیل کر لیندے نے عمر تو تے ڈرنا ہی ہے شیطانہ نے کیسی شان عمر دی کیسا مقام عمر دا اور کیسی سیرت اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت آپ دی عظمت دے بارے دو جملے بڑے نوے نوے جملے اور بڑی ہی قیمتی جملے خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کسے دا حسن و جمال کوئی نہیں فلک دا چن تے ستارے ویکھن زمین دے کتنے نظارے ویکھن فلک دا چن تے ستارے ویکھن زمین دے
دے کتنے نظارے ویکھن زمین دے کتنے نظارے ویکھن عرش تو لے کے فرش تونی کتے بھی مل دی مثال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کسے دا حسن و جمال کوئی نہیں اے لکھاں یوسف دے چہن والے کروڑا موسیٰ دے منن والے اے لکھاں یوسف دے چہن والے کروڑا موسیٰ دے منن والے کروڑا موسیٰ دے منن والے کروڑا موسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا پیارا بلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں بڑا قیمتی اور ساڑھے عقیدے دا جملہ کوئی بھامے ملا کوئی بھامے پیرے کوئی بھامے دشمن کوئی بھامے ویرے کوئی بھامے ملا کوئی بھامے پیرے کوئی بھامے دشمن کوئی بھامے ویرے کوئی بھامے دشمن کوئی بھامے ویرے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں کسے دا کھادا حلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں کسے دا حسن و جمال کوئی نہیں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیرت نبی پاک دے یار سیدنا عمر رضی اللہ عنہ دی سیرت دے حوالے دے نال میں دو باتاں سمجھنا چاہاں دو باتاں تصابات دے سامنے رکھنا چاہاں پہلی بات حرام بندے واسطے حضرت عمر رضی اللہ عنہ 22 لکھ مربع میل دے حکمران ہیں لیکن خصوصاً اپنے علاقے دیاں بیوہ خاتون بیوہ عورتاں دا بڑا خیال رکھ دینے بیوہ عورتاں دی بڑی دیکھ بال کر دینے حضرت دی وقار آج کل توڑے میرے معاشرے دے اندر بیوہ عورت مظلوم ترین عورت ہے حضرت عمر رضی اللہ عنہ پتہ چلے عراق دیاں بیوہ عورتاں پریشان ہیں حضرت عمر رضی اللہ عنہ اپنے رب کو دعا کر رہے اللہ میں نو اتنا عطا کر میں نہ بیوہ عورتاں دا ایسا کاروبار سلسلہ چلا دے ہاں انہاں عورتاں دے وظیفے دا سلسلہ چلا دے ہاں انہاں عورتاں نو کسے دے گھراں دے برتن نہ دھونے پین انہاں عورتاں نو کسے دے گھراں چوں چھڑکا نہ کھانیاں پین انہاں عورتاں نو کسے دے گھراں دیاں صفائیاں نہ کرنیاں پین نبی پاک دے یار سیدنا عمر بن خطاب کیسی سیرت ہے لوگو 22 لکھ مربع میل دا حکمران ہے میں سیرت دیاں کئی کتاباں دے اندر پڑھے ہے رات دے وقت کئی باری بستر دے جگہ تے ننگی زمین تے سو جاندے نے سرانے دی جگہ تے پتھر دے تھلے رکھ کے سو جاندے نے اے کون سو رہے ہے کوئی علاقے دا کونسلر نہیں لوگو 22 لکھ مربع میل دا حکمران ہے تے رات دا وقت گشت کر رہے نے گشت کر دیاں ایک عورت دا خیمہ لگا ہے اے عورت اپنے خیمے دے اندر چلنے جاگ بال رہی ہے جدو آگ بلدی ویکھی عمر نے اس عورت دے بچے رو رہے نے نال غلام اسود
اسلم بھی نال حضرت عمر سورت دے خیمے دے اندر چلے گئے ویکھیا اگ پل رہی ہے اگ دے اوتے ہنڈیاں رکھی ہوئی ہے لیکن ہنڈیاں دے اندر کوئی چیز موجود نہیں ہے حضرت عمر رضی اللہ عنہ اس عورت کو پوچھن لگے بی بی اے بچے کیوں رو رہے نے بی بی انہاں بچیاں دا کیا وجہ ہے رون دی اے عورت جواب دین لگی کہ اس وجہ تو رو رہے نے کیونکہ انہاں بچیاں نو بھوک دی پیاس نے ستایا ہویا ہے میرے کول پانی بھی نہیں ہے میرے کول کھلاؤن واسطے کوئی چیز نہیں ہنڈیاں تنے آگ اس وجہ تو جلائی ہوئی ہے تاکہ انہاں بچیاں نو دلاسا مل جائے اور رات دا وقت آپ آپ نیند آ جائے گی صبح دے وقت اللہ پہ آپ روزی دے انتظام کر دے گا صبح دے وقت اللہ اپنے آپ کھانے دا انتظام کر دے گا امیر المومنین دیاں آنکھاں وچوں آنسو آ گئے حضرت عمر کہنے لگے اے بی بی اے بات تو وقت دے حکمران تک کیوں نہیں پہنچائی اے بات وقت دے حکمران نو کیوں نہیں دسی اے جواب دین لگی ہے او حکمرانی کا دے جو انہوں ساڑے دکھاں دا خیال نہیں او حکمرانی کا دے جو انہوں ساڑیاں پریشانیاں دا پتہ نہیں حضرت عمر رون لگ پے اپنے غلام اسلم نو نہ لے تے اپنے گھر دے اندر ہے بیت المال وچوں سامان اٹھایا اپنے کندھیاں تے اٹھا کے 22 لاکھ مربع میل دا حکمران اپنے کندھیاں تے دانے اٹھا کے جا رہے ہیں اپنے کندھیاں تے راشن اٹھا کے جا رہے ہیں رات دا وقت ہے حضرت ذی وقار اس چولہے دی جلدی آگ نو بجھڑ نہیں دی امیر المومنین نے حلوہ بنا رہے نے حلوہ بنا کے اس بی بی نو دے دیتا کہنے لگے بی بی نا بچیاں نو یہ حلوہ کھلا دے غلام اسلم کہنے لگا امیر المومنین ذرا چلیے واپس نیند دا وقت ہے سکون دا وقت ہے آرام دا وقت ہے امیر المومنین کہنے لگے میں اسلم جی میں نا بچیاں نو روندیاں ویکھے ہیں اس ٹائم دا چین تے قرار اڑ چکے ہیں جس ٹائم دا نا یتیم بچیاں نو روندیاں ویکھے ہیں اس ٹائم دا سکون اڑ چکے ہیں جس ٹائم دا نا یتیم بچیاں نو روندیاں ویکھے ہیں اس ٹائم دی نیند ختم ہو گئی ہے جس طرح میں نا بچیاں نو روندیاں ویکھیا سی اگر نا بچیاں نو ہستیاں تے کھلدیاں نہیں ویکھاں گا اتنی دیر تک میں واپس نہیں جاواں گا اے بچے زمین تے مسکران گے اے بچے زمین تے ہسن گے آسمان دا رب انہاں یتیم بچیاں دی مسکراہٹ دے نال آسمان تے بے کے مسکرائے گا اے بچے زمین تے لقمہ کھان گے آسمان دا رب میرے واسطے جنتی کھانے دا انتظام کر دے گا انہاں بچیاں نو اللہ دی زمین تے سکون ملے گا اللہ پاک قیامت والے دن مینوں جنت دا سکون عطا فرما دے گا حضرات ذی وقار اپنے ارد گرد تلاش کریا کرو کسے یتیم نو اپنے ارد گرد تلاش کریا کرو کسے بے وقتوں نو میرے ذہن دے اندر ایک روایت پاک آئی ہے یہ روایت پاک بخاری شریف دے اندر موجود ہے حضرت عمر رضی اللہ عنہ ایک دن مدینے دے بازار دے مدینے دے چوک دے اندر آئے نے ایک عورت باہر آ گئی امیر المومنین دے کول روندی ہوئی آئی ہے تے کہنے لگی امیر المومنین منوں پہچان دے ہو میں کون عورت جی کون ہے میں نہیں جاندا کہنے لگی میں خفاف بن ایما دی بیٹیاں او خفاف بن ایما جڑا صلح حدیبیہ دے موقع تے نبی پاک دا سیکورٹی گارڈ سی پھر شہید ہو گیا میں اس شہید دی بیٹیاں تے میں بیوہ خاتون میرے بچے گھر دے اندر رو رہے نے میری معصوم تھیاں نے منوں کیا ہے اگر آج رات سانو کھانا نہ ملیا اسی خود خوشی کر کے مر جاؤں گیاں میں عورت مسلمانہ دی ہو کے کدی بھی مدینے دے چوک دے اندر توڑے سامنے نہ بھی آج اس وجہ تو آ گئیاں منوں اپنے بچیاں دی موت دا خوف کھان دے منوں اپنیاں دھیاں دی موت دا خوف کھان دے اوے لوگو دعا کریا کرو کدی کسے دیاں بیٹیاں دکھیاں ہون دعا کریا کرو کدی کسے دیاں دھیاں نمانیاں دکھیاں نہ ہون دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے پوچھیوں نہ کولوں جڑے دکھی
نہ جیاں دے دکھی نہ جیاں دے امیر المومنین نے جڑے ویلے بات سنی ہے اکھاں وچوں آنسو جاری ہو گئے امیر المومنین اپنے گھر دے اندر چلے گئے بخاری شریف تلاوت کر رہے ہوں لوگو امیر المومنین اپنے گھر دے اندر چلے گئے گھر دے وچوں ایک اونٹ تے سامان لدے آئے سامان لے کے آئے نے اس بیوہ خاتون نو لے کے اس بیوہ خاتون دے گھروں سامان بھی پہنچا دیتا تے اونٹ بھی پہنچا دیتا امیر المومنین خاص طور تے یتیمان دا بہت زیادہ خیال کر دے سن مسکینان دا بہت زیادہ خیال کر دے سن بیوہ عورتان دا خیال بہت زیادہ کر دے سن تے دوسری جڑی بات میں سمجھانا چاہنا ہوں حضرت بھی وقار وقت امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ کیا سیرت ہے او امیر المومنین جنہ دی سلطنت اندر ایران بھی شامل ہے ایران تے بھی حکومت حضرت عمر دی تہران تے بھی حکومت حضرت عمر دی مصر تے بھی حکومت حضرت عمر دی یمن تے بھی حکومت حضرت عمر دی دمشق اور بصرے دے اندر حکومت حضرت عمر دی شام و فلسطین دے اندر حکومت حضرت عمر دی مکہ اور مدینہ دے اندر حکومت حضرت عمر دی اور وقت دے حکمرانہ تک میں پیغام پہنچانا چاہتا ہوں ریاست مدینہ دے حکمران دی میں سیرت بیان کر رہا ہوں اے عزت امام وزیر اعظم صاحب تسی ریاست مدینہ دے اصولان تے پاکستان نو چلانا چاہتے ہو تے پھر سیرت عمر نو فالو کر لو پھر سیرت عمر نو اپنا لو اے بھی ایک ریاست مدینہ دا حکمران ہے 22 لکھ مربع میل دا حکمران ہے اوہ لوگوں سادگی دا عالم ہے اتنے ملکاں تے حکومت ہون دے باوجود ترمذی شریف دی حدیث پاک ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ ایک دن جمعہ دے دوران مسجد نبوی چ رون لگ پہنے اچھی اچھی رون لگ پہنے آنسوں بہ رہے نے عبداللہ بن عباس تو لوگ پوچھنے لگے عبداللہ کیڑی وجہ تو مسجد نبوی چ بہ کے رو رہے ہیں حضرت عبداللہ بن عباس کہنے لگے یارو ویکھو تے صحیح 22 لکھ مربع میل دا حکمران خطبہ دین واسطے مسجد نبوی دے منبر تے کھڑا ہو جائے تے جیسا جسم تے کرتا پایا ہوئے اس کرتے دے اوتے 7 ٹاکیاں لگیاں ہوئیاں نے اے 22 لکھ مربع میل دا حکمران ہے سادگی دا عالم ہے اگلی بات تے غور کرنا اے 22 لکھ مربع میل دا حکمران بیت المقدس فتح کرن جا رہے ہیں اتنے ملکاں تے حکومتیں بیت المقدس فتح کرن جا رہے ہیں آج تو 70 سال پہلے ملک پاکستان آزاد ہویا ہر واری 14 اگست آزادی دا دن مجایا جاندے ارباں روپے بہا دیتے جاندے نے ارباں روپے بہا دیتے جاندے نے پروٹوکول دے اندر ارباں روپے گرا دیتے جاندے نے شرلیاں تے پٹاکیاں دے اندر ارباں روپے لگا دیتے نے جھنڈیاں دے اندر اے لوگو اے ملک پاکستان آج تو 70 سال پہلے آزاد ہویا 70 سال بعد بھی ارباں روپے لگان والے ہو یوم آزادی تے حضرت عمر دی سیرت دا پیغام سنو حضرت عمر بیت المقدس آزاد ہو رہے ہیں بیت المقدس فتح ہو رہے ہیں امیر المومنین جا رہے ہیں غلام اونٹنی تے سوارے غلام سواری تے سوارے امیر المومنین تے 22 لکھ مربع میل دا حکمران سواری دی مہار پکڑ کے جا رہے ہیں ایک وقت یاد پہ آندا ہے سرکار عمر دے ہاتھ وچ ہے ایک وقت یاد میں آندا ہے سرکار عمر دے ہاتھ وچ ہے مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھ وچ ہے ہزاراں لکھاں فوجاں دی قطار عمر دے ہاتھ وچ ہے غلام ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ ہے اج تے کسے گلی دا ٹف ٹہل لگان دا افتتاح کرنا ہوئے لکھاں روپیے لگا دیتے جاندے نے صرف افتتاح تے پروٹوکول تے اے
اس مزدور نو پوچھو تواڈیاں گڈیاں دے دھوئیں جڑا مزدور 700 دی دیہاڑی لے کے 300 روپے دا آئل لے کے آوے 110 روپے دی چینی لے کے آوے گھر دی پوری نہیں پوندی او وقت حکمرانو اے تواڈیاں گڈیاں دے دھوئیں نہ غریباں دے سینے جلا رہے نے اے تواڈے پروٹوکول انہاں غریباں دے سینیاں تے چھریاں چلا رہے نے لیکن ریاست مدینہ دا حکمران جا رہے ہیں 18 ٹاکیاں لگیاں ہوئیاں نے کرتے تے بیت المقدس فتح کرن جا رہے ہیں بیت المقدس فتح ہویا عمر سواری تے سوار نہیں عمر مہار پکڑ کے جا رہے ہیں 18 ٹاکیاں جسم تے لگیاں ہوئیاں نے اے دے چ عمر دا کمال نہیں کمال اللہ پاک دی ذات دا ہے جنہیں بغیر لڑائی تو بیت المقدس آزاد کروایا آج کشمیر آزاد ہوئے گا حکمرانہ دی حکمرانی نال نہیں بلکہ کردار نال آزاد ہوئے گا جدو ریاست مدینہ دے حکمران جیسا کردار آئے گا آسمان تو اللہ پاک کشمیر دیاں آزادیاں دے سرٹیفکیٹ جاری کر دیں گے میں جڑی آخری بات سمجھا کے اپنی بات نو ختم کرنا چاہتا ہوں سیر اعلام النبلا دی روایت پاکے سیر عالم النبلا دے اندر امام شمس الدین ذہبی رحمہ اللہ لکھ دینے حضرت عمر دے دور خلافت 18 ہجری دے اندر جڑے ویلے قحط سالی آ گئی ہے لوگاں دے گھراں وچوں آٹا ختم ہو گیا ہے لوگاں دے گھراں وچوں دانے ختم ہو گئے لوگاں دے گھراں وچوں راشن ختم ہو گیا مدینے دی ریاست دا حکمران منبر رسول تے کھڑا ہو گیا تے 4 قسم اٹھان لگا کہنے لگا لوگو میں عمر آج تو بعد پہلی قسم اٹھا رہے ہوں میں عمر آج تو بعد گوشت نہیں کھاواں گا میں عمر آج تو بعد دودھ نہیں پیاں گا میں عمر آج تو بعد پنیر استعمال نہیں کراں گا میں عمر آج تو بعد گھی استعمال نہیں کراں گا اے 4 قسم اٹھائیاں میں بھی پیغام دینا چاہنا ہوں اے لاک ڈاؤن دے دن گزر رہے نے ملک پاکستان دیاں کئی جگہ تے لاک ڈاؤن لگیا ہوئے پچھلے دنوں دے اندر لاک ڈاؤن لگیا رہے ہیں دعا کرو اللہ اس موذی مرض کو سب مسلمانوں نو محفوظ فرمائے جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں 18 ہجری دے اندر جڑے ویلے قحط سالی آئی ہے غریباں دی مزدوری بند ہوئی ہے مزدوراں دی مزدوری بند ہوئی ہے ریاست مدینہ دا حکمران منبر رسول تے کھڑا ہو کے کہنے لگا جویں غریباں دی مزدوراں دی مزدوری بند ہو گئی ہے ریاست مدینہ دا حکمران آج تو بعد گوشت نہیں کھائے گا گھی استعمال نہیں کرے گا دودھ استعمال نہیں کرے گا پنیر استعمال نہیں کرے گا میں مخاطب ہاں آج دے حکمرانہ تو اے عزت نال بڑے ادب نال بڑی محبت نال بڑے ملتمس بڑے مؤدبانہ انداز دے نال اگر لاک ڈاؤن لایا نا پھر ریاست مدینہ دا اصول سی جدوں غریباں دی مزدوری بند ہوندی سی ریاست مدینہ دا حکمران 18 ٹاکیاں اپنے کرتے تے لگوانا گوارا کر لیندا سی اپنے گھر وچوں گوشت دی بندش کر دیندا سی گھی دی بندش کر دیندا سی چینی دودھ دی بندش کر دیندا سی پنیر دی بندش کر دیندا سی وزیر اعظم صاحب کرو جگرا کونسلر چیئرمین علاقے دے جتنے بڑے وڈیرے نے کرو جگرا جویں غریب مزدوراں دی مزدوری بند ہوئی ہے اج تو بعد ساڈے سارے پروٹوکول ختم اج تو بعد ساڈیاں مراعات ختم اج تو بعد لکھاں کروڑاں روپے دے جڑے سانو مراعات مل رہی نے فنڈز مل رہے نے اے استعمال نہیں کران گے پھر ریاست مدینہ دی سی اللہ پاک اس جگہ تے رحمت اور برکت عطا فرما دے گا پھر اس دھرتی دیاں لوگ مثالاں دین گے جس طرح سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت سی غریباں دے گھر وچوں آٹا ختم ہوندا سی امیر المومنین اپنے گھر دے اندر بھی لاک ڈاؤن لگا دیندے سن حضرات ذی وقار سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت نو پہلا پیغام میں ملیا بیوہ غریب مزدور یتیماں دا خیال کرنا ہے اور دوسرا پیغام میں ملیا امیر المومنین بھائی لکھ مربع میل دا حکمران ہو کے بھی لکھاں روپیاں دے پروٹوکول نہیں بلکہ میں تے ایک روایت پاک پڑھیا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین کو لائے کہنے لگے امیر المومنین ساڈی عزت دا مسئلہ ہے میں تواڈے واسطے جبے سوا کے رکھے ہوئے نے بیت المقدس فتح کرن جا رہے ہو سامنے غیر مسلم نے اسلام دی توہین ہے
ਤੁਹਾਡੇ ਜਿਸਮ ਤੇ ਜਿਹੜਾ ਕੁਰਤਾ ਹੈ ਇਹਦੇ ਤੇ ਕਈ ਟਾਕੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਸਾਡੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਕੁਰਤਾ ਲਹਾ ਕੇ ਸੋਹਣਾ ਜੁੱਬਾ ਪਾ ਲਓ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਜਵਾਬ ਦੇਣ ਲੱਗੇ ਅਬੂ ਬੈਦਾ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇੱਜ਼ਤ ਹੋ ਕੀ ਸਕਦੀ ہے کہ ਸਾਡੇ گلے دے اندر محمد پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی دا ہار موجود حضرت امیر المومنین دی سیرت ایک لمبی سیرت ہے اللہ پاک تو دعا ہے اللہ رب العالمین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی سیرت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے جو کچھ سنائے اللہ قبول و منظور فرمائے